اس دن تو بعد میرے پیغمبر مجلس وچ بیٹھے ہوندے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ آ جاندے تے اللہ دے نبی اپنی کملی انج کر کے بچھا دیا کر دے عبداللہ میری کملی تے بیٹھ جا صحابہ کہندے اللہ دے نبی نبی نہ صحابی ہے تسی انہوں اپنی کملی تے بٹھا دیو تے آقا فرماتے نے تانوں پتہ نہیں اس میرے یار دی وجہ کر کے اللہ تعالی نے قرآن پاک کے چیتاں نازل کیتیاں تے اللہ تعالی نے مینوں منع کر دیتا کہ انہاں دی جناب کافراں دی تعظیم نہیں اپنے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ پاک اندر لوگاں نوں توحید دی دعوت دیندے تے مشرکین مکہ جڑے نے انہاں کہ جی اسی تہاڈی گل سنن نوں تیار ہاں مگر اے جڑے غریب صحابہ غلام صحابہ تہاڈے کول بیٹھے ہوندے نے تے جدوں ساڈی مجلس بیندے نے سانوں اپنی توہین محسوس ہوندی ہے انسلٹ محسوس ہوندی ہے اسی وڈیرے تے چودھریاں تے اے ساڈے نوکر چاکر نال بیٹھے ہوندے نے اللہ اکبر لہذا گل سناں گے جے تسی ساڈے نال علیحدہ مجلس کرو گے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم امت واسطے حریص بن کے آئے چلو یار سندات نالی انہوں توحید دی سمجھ آ جائے دین دا پتہ لگ جائے اللہ دے نبی انہوں علیحدہ مجلس کریا کر دے ایک دن میرے نبی دا یار حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی نبی نا صحابی اکھاں تو نبی نا اینج کر کے چلدا نبی پاک دی مجلس اندر آ گیا تے صحابہ نبی پاک علیہ السلام دے سامنے مشرکین مکہ دے وڈیرے چودھری بیٹھے نے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی اپنی گلاں کرن لگ گئے سوال کرن لگ گئے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تھوڑا جی انہوں برا محسوس کیتا اس گل نو تے محبوب پیغمبر علیہ السلام دیاں جناب پشانی تے تھوڑے وٹ آئے تے اللہ دے نبی دے تیور تھوڑے بدلے میرے پیغمبر نے چہرہ سائڈ تے کیتا اللہ اکبر کے نہ جناب چودھریاں نو وکھاواں کہ میں تہاڈی گل سندا پیا واں میں تہاڈے ول متوجہ ہاں حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ دی ولو توجہ میرے پیغمبر نے سائڈ تے کیتی ہائے قربان جاواں اے صحابہ میرے رب نو ایڈے چنگے لگدے نے ایڈے پیارے لگدے نے اللہ اکبر اوے کوڑیا تو میرے نبی دے یاراں نو گالیاں بکنا ہے تو میرے پیغمبر دے صحابہ نو مندا بولنا ہے کائنات دا سردار ہے رؤوف الرحیم نبی ہے تے صحابی رسول تو منہ موڑ لے آئے تے اللہ تعالی نے قرآن پاک دی آیتاں نازل فرما دیتیاں سورہ آباسہ دی ابتدائی آیتاں مولا کریم پتہ کی فرماندے نے اللہ فرماندے نے آباسہ وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکر اما من استغنا فانت لہ تصدی وما علیک اللہ یزکا اللہ فرماندے نے سونیاں جڑے تہاڈی پہچانی تے بال پے گئے نے تے تانوں گل چنگی نہیں لگی اللہ اکبر میرے عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ تہاڈی مجلس دے اندر تانوں چنگا نہیں لگیا یاد رکھو میرے سونیا محبوبہ اللہ اکبر دے دل اندر تقوی ہے اے کچھ لین واسطے آیا ہے اے کچھ حاصل کرنے واسطے آیا ہے تے اے جڑے تہاڈے کول بیٹھے ہوئے نے اللہ اکبر متکبر لوگ نے انہاں کی حاصل کرنا ہے تہاڈے کولوں تے تسی جڑا بندہ طلبگار ہے اونوں چھڈ کے تے بے طلبیاں نوں گلاں سناندے پے جے بے وفاواں ول متوجہ ہوندے پے نہ سونیا آئندہ واسطے انج نہیں کرنا جڑے مخلص ہون نا اللہ اکبر انہاں دیاں گلاں سننیاں نے جڑے دلوں وفادار ہون نا اللہ اکبر بھاویں کالے رنگ دے ہون تے بھاویں اکھاں تو نبی نے ہون سونیا تو انہاں دیاں گلاں سننیاں نے اس دن تو بعد میرے پیغمبر مجلس وچ بیٹھے ہوندے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ آ جاندے تے اللہ دے نبی اپنی کملی انج کر کے بچھا دیا کر دے عبداللہ میری کملی تے بیٹھ جا صحابہ کہندے اللہ دے نبی نبی نہ صحابی ہے تسی انہوں اپنی کملی تے بٹھا دیو تے آقا فرماتے نے تانوں پتہ نہیں اس میرے یار دی وجہ کر کے اللہ تعالی نے قرآن پاک کے چیتاں نازل کیتیاں تے اللہ تعالی نے مینوں منع کر دیتا کہ
انہاں دی جناب کافراں دی تعظیم نہیں اپنے یاراں دی تعظیم کرنی ہے انہاں نال پیار کرنا ہے تے میں صحابی دا کیوں نہ ادب حیا کراں میں صحابی نال کیوں نہ پیار کراں اللہ دے نبی انہاں گلاں تو بعد انہاں آیتاں تو بعد اس قدر پیار کرن لگ گئے کہ جدوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام کسے جنگ ور روانہ ہوندے تے مدینے دے اندر اپنا نائب عبداللہ بن ام مکتوم نو بنا کے جایا کر دے سن صحابہ دا دفاع اللہ کنج کر رہا ہے نبی پاک علیہ السلام دی پشانی تے سلوٹاں دا آنا صحابی واسطے اللہ نو چنگا نہیں لگیا تے توں کوڑیا بندہ ہو کے صحابہ نو پونکن لگ جانا ہے صحابہ تے تبرہ بولنا ہے صحابہ ایڈے رب نو پیارے نے میرے پیغمبر دی پشانی تے آئے بال کائنات دے رب نو چنگے نہیں لگے سونے نا اے وفادار نہیں انہاں نال پیار کرنا ہے